تبارک و تعالی جس ساڈے بھائی دی شادی ہے اللہ تبارک و تعالی اس دے اندر برکتاں عطا فرمائے. جتھے جتھے تشریف فرماؤ تمام احباب ایک دفعہ محبت دے نال درود پاک پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. ماشاءاللہ حق پروڈکشن ایک اپنا نام رکھ دے. اللہ انہوں بھی عزت عطا فرمائے. میں آپ حضرات دی خدمت دے اندر گزارش کر رہا ہوں کہ تمام احباب ایک دفعہ درود پاک پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. اوے رکھ جنہ وی زور آور اوے رکھ جنہ وی زور آور ایک دن سکدا سکدا سک جاندا جے کر یار سجن ونڈان نہ دکھ سارے بندہ اکدا اکدا اک جاندا جے کر یار سجن نہ وڈان دکھ سارے ایک دن بندہ اکدا اکدا اک جاندا تے شاہ جی جدے اتے کرم جدے اتے ہووے کرم اللہ رسول دا اوتے بندہ چکدا چکدا چک جاندا اے سجن ذکر میرے حضور دا نہیں مکنا بندہ مکدا مکدا مک جاندا اس موقع دی مناسبت دے نال میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ دی ربائی بڑی مشہور زمانہ آپ دا کلام ہے. میاں صاحب عارف کھڑی فرماندے نے آپ فرماندے نے الف آج دی رات سہاگ والی الف آج دی رات سہاگ والی پل کے رب جانے کیڑا رنگ ہو سی
کدوں ملن گے تساں جے یار وچھڑے بھائی اشرف صاحب میاں صاحب عارف کھڑی فرماندے لیں الف اج دی رات سہاگ والے او الف اج دی رات سہاگ والی بلکہ رب جانے کیڑا رنگ او سی کدوں ملن گے تساں جے یار وچھڑے کدوں ملن گے تساں جے یار وچھڑے کوئی پلا پلیرڑا سنگ او سی تے کوئی گل دسو جیڑی میں یاد رکھاں کوئی گل دسو جیڑی میں یاد رکھاں جدوں تساں باج دل تنگ ہو سی میلے پھر محمدہ قسمتاں دیں کتے شمع سے کتے پتنگ ہو سی میلے پھر محمدہ قسمتاں دے تیار پہ کھڑی فرماندے لیں اور نت نت آت لگدا نائیو نت نت آت لگدا نائیو نت آت اوے لگدا نائیو اے کرماں دا ویلا کیوں کرماں دے آج ساڈا بھائی زبیر اشرف اے دولہ بنے ہیں تا بھائی اشرف صاحب آج اے بھائی اشرف صاحب شیر اے آج سینہ تان کے بیٹھے نے خوشی دے اندر تے تسی سارے حضرات میرے سمیت کلام سن رہے ہو میاں صاحب فرماندے نے کہ نت نت آت لگدا نائیو آج ویلا پھر رب جانے اور نال سبب دے کدوں ہوے گا میلا پھر رب جانے سبب دے کدوں ہوے گا میلا
تے عارفے کھڑی فرماندے نے میاں صاحب رومی کشمیر ادب دے بادشاہ آپ فرماندے نے کیونکہ آج ساڑھا پائی دولہ بنیا تو میاں صاحب نے قبلہ شاہ صاحب نقشہ کھچیا آپ فرماندے نے میراج دی رات جدو کملی والا دولہ بنیا دولہ بنے تے شبیہ دی تھی تشبیہ دی تھی میاں صاحب نے آپ فرماندے نے پھر اس بڑے عالم کیا ہاں جدو آقا دولہ بنے آج ساڑھا پائی دولہ بنے ہیں نا توجہ فرمانا ذرا میاں صاحب فرماندے نے اویا سوار برا کے اتے اویا سوار برا کے اتے او سلطان عرب دا ہویا سوار میراج سی راز محبتاں والا نہیں سی ہر کسے دی سمجھ دے وچ آن والا گیا طالب تے صدیہ مطلوب ہے سی جبرائیل سی صد لے جان والا بازے آگ دے بنا دروازیاں تو کیویں پہنچیا عرشاں تے جان والا ابریے تھے عقل نو دخل کیے جانے جان والا یا لے جان والا ابریے تھے عقل نو دخل کیے جانے جان والا یا لے جان والا تے عارفیں کھڑی برماندنے ہویا سوار برا کے اتے او سلطان عرب دا چائی واگ محبت والی ٹریا را طلب دا حضرات گرامی توجہ فرمانا ذرا میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ ادب دے بادشاہ آپ فرماندے نے کہ دھیان کریں اس دنیا دے اتے بڑے بڑے لوگ آئے اللہ اکبر تے شہزادہ جدو لاڑا بنیا نا تے گلی سی سوڑی او دے وچ جدوں لاڑا بن کے تے داخل ہویا تے پیچھے برات ہی ساری تے اوتھے تے رستہ جڑا ہے او بھی او دے وچ ٹوئے بھی آئے کنے تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ نے نقشہ کھچیا شہزادے نے اوتھے پھر کی آکھیا شہزادے نے آکھیا میاں صاحب عارف کھڑی فرماندے نے آپ فرماندے نے کہ سوڑی گلی وچ گنے
تری پیر محمد ایتھے اگے کئی تماشے ہو سنبھل کے تری او پیر محمد ایتھے اگے کئی تماشے ہو سنبھل کے تری ایتھے پیر محمد ایتھے اگے کئی تماشے ہو عارف کھڑی فرماندے نے یاراں باجی آرام نہ آوے یاراں باجی منایا پئیے جڑ کے ککڑ دیتی بانگ محمد ککڑ دیتی بانگ محمد نہیں آیا شہزادہ مڑ کے ککڑ دیتی بانگ محمد نہیں آیا شہزادہ مڑ کے شاہ جی جس یاری وچ لالچ ہو عارف کھڑی فرماندے نے جس یاری وچ او لالچ ہووے شاہ صاحب قبلہ نے فرمایا پیر صاحب نے کہ پہاڑی طرز دے وچ دو بول سنا دے سنے ہو درہ عارف کھڑی فرماندے نے کہ آپ فرماندے نے رومی کشمیر فرماندے نے جس یاری وچ او لالچ ہووے چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑ دی چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑ دی تے میلا میلا او میلا میلا
میلا ہر کوئی آکھے میں بھی آکھاں میلا جس میلے وچ میل نہ ہووے کادا او پھر میلا جس میلے وچ میل نہ ہووے کادا او پھر میلا آخری دو شعر سماعت فرماؤ میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولوں کسے بندے نے سوال کیتا آپ دے کولوں پوچھیا کہنے لگا کہ میاں صاحب ایڈا لفظ میاں ایدہ کی مطلب ہے میاں جی میاں جی میاں جی ہے تے ایدہ مطلب کی ہے میاں ہوندہ کون ہے تے میاں صاحب عارف کھڑی نے فرمایا کہ میسج دے طور دے ہوتے دوستو چک شریف والے ہو چک سکندر نمبر 3 والے ہو میں تواڈے پیغام عرض کر رہے ہیں میاں صاحب دا میسج تانوں دے رہے ہیں میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولوں پوچھیا تے فرمایا جے تو پوچھ لیا تے آ میں تانوں دسنا میاں کینوں کہندے ہیں میاں کینوں کہندے ہیں میاں صاحب نے فرمایا آپ فرماندے نے کہ میاں بنن ہوئے میاں بنن سکھالا نہیں بڑن سکھالا نہیں جدی میں مر گئی ہو میاں سب اسے پیدا کیتے کیا اچا کیا نیواں تے سفنے اندر مینوں ماہی ملیا میں گل وچ پا ڈر دی ماری اکھ نہ کھولا مت پھر وچڑ نہ جاواں تے لے او یار لے او یار لے او یار زبیر لے او یار حوالے رب دے
کوئی یاد کرے سی رکھی یاد غریباں اس ملنے نو کوئی یاد کرے سی رکھی یاد غریباں تے عارف کھڑی فرماندے نے آ سجنا جے تو سجنا سجنا جے تو سجنا بن سجنا کی سجنا بار پہ کھڑی رومیہ کشمیر دے ترتیب ویکھو کہ میاں صاحب کی فرماندے نے بے میاں صاحب فرماندے نے کہ آ سجنا جے تو سجنا بن سجنا کی سجنا جن میرے یار نو تکے جن میرے یار نو تکے نہ رجیا نہ رجنا جن میرے یار نو تکے نہ رجیا نہ رجنا قاری عبدالرشید صاحب بڑی اپنی حاضری پیش کر رہے سن میرے کو سنا خان میری کافی نے تو میں